نہیں، ساڈے دین تے نہیں، ساری شریعت چ نہیں۔ اس واسطے نبی دے وچوں ہون دا مطلب ہے کہ نبی دی جماعت نال تعلق ہے، نبی دی شریعت نال تعلق ہوئے، مڑ دی جڑی جماعت ہوئے، اے غرض نہیں صرف قریشی ہو کے نبی دی نہ مننے تو وہ نبی وچوں نہیں، اور غیر قریشی ہو کے کل نبی دی من ونجے فَإِنَّهُ مِنِّي، وہ مجھ میں سے ہے۔ کیڑی وڈی فضیلت ہے۔ ایک دیہاتی آیا نبی پاک کو صلی اللہ علیہ وسلم، آ کے آکھن لگا اللہ دے نبی پاک جی میں ٹھیک چل رہا، میں ایک بندہ ہی ہونی ہے کہ جس دے عمل تا اتنے نہیں کہ اس کی قیامت والے دن نبیاں نال ملاقات ہوئے، مگر اس نو محبت ہے، عمل بھی کریندا ہے مگر وہ درجہ نہیں عملاں دا۔ اللہ دے نبی پاک جی قیامت والے دن دی ملاقات ہو گئی سی، آپ نے فرمایا جس بندے نو جس نال محبت ہوندی ہے قیامت والے دن کو اسے نال کھلو سی۔ سادی جی مثال ہے کہ جڑے بندے نو گلوکاراں نال محبت ہے وہ قیامت والے دن گلوکاراں نال کھلو سی، تے جس بندے نو دینداراں نال محبت ہے قیامت والے دن دینداراں نال کھلو سی۔ جس نو کنجر لوگاں نال محبت ہے، بدماش قسم دے لوگاں نال قیامت والے دن وہ کتے کھلو سی؟ بولو، جہدے نال محبت اسے نال کھلو سی۔ جس نو ابو بکر صدیق تے عمر نال محبت ہے وہ بندہ کیا کہنے لگا؟ اور کہنے لگا جی مینوں اللہ نال ہی محبت ہے، اللہ دے رسول نال ہی محبت ہے، تے مینوں ابو بکر نال ہی محبت ہے تے عمر نال ہی محبت ہے رضی اللہ عنہما۔ تے اس حدیث نو روایت کرنے والا حضرت انس پیچھے آپ آکھن لگا مینوں اللہ نال ہی محبت ہے تے اللہ دے رسول نال ہی محبت ہے، میں عملہ اتنا ہو سکتا ہے بالکل نہیں پہنچ سکتا اس مقام تے، مگر چونکہ نبی پاک فرما دیتا ہے بندے جس نال محبت ہوئے قیامت والا دن اللہ اس بندے نو دے نال کھڑا کر دے۔ تو نبی دا بنن واسطے، نبی دی جماعت دا بنن واسطے، نبی دا سجن بنن واسطے نبی دے پیچھے چلنا ہوتا ہے۔ نبی دا راہ کوئی ہور ہوئے تے تیرا راہ کوئی ہور ہوئے، اس راہ تے بھویں بیت اللہ کیوں نہ آندا ہوئے تیرا راہ او نبی نال نہیں ملنا۔ تے جڑے راستے تے نبی نال ملاقات ہوئے، چاہے اس راستے تے کنڈے ہون، پتھر ہون، لڑائیاں ہون، تانے ہون، الزامات ہون، بھوک ہوئے، دکھ ہوئے، پریشانی ہوئے، تیری اینڈ تے ملاقات نبی نال ہوئے۔ تاں اللہ فرماندا ہے قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ۔ آپ میرا پیارا پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم اگر تہاڈا یہ دعویٰ ہے کہ تساں اللہ نال محبت کردے ہو، یعنی تساں دین نو منن والے ہو، یعنی تساں دیندار ہو، نبی نو منن والے ہو، یا تہاڈا دعویٰ ہے کہ اصل ایماندار اساں ہے، یا تہاڈا دعویٰ ہے کہ کھرے مسلمان اساں ہے، یا تہاڈا دعویٰ ہے کہ نبی نال اصل محبت سانو ہے، یا تساں دیو ستے آل رسول تے جد جان دیون والے ہیں، تے تانوں نشانی دس دینے ہیں نبی دا بنن والا کون ہے۔ ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم
دی سنت آ گئی تہاڈی شادی تے خوشی تے غمی تے میرے محمد دی سنت آ گئی تہاڈی شکل و صورت تے عمل تے صبح شام وچ میرے محمد دی صورت تے سیرت آ گئی جدن میرے محمد دی اتباع تساں کرن لگا مینوں محمد بھی پیارا ہے محمد دی سنت بھی پیاری ہے تے جدن تہاڈے وچ ادائی محمد پاک والیاں آ گئیاں ول تانوں کچھ بھی نہیں کرنا پونا یحببکم اللہ تانوں آپے اپنا محبوب بنا لے سی کچھ نہیں کرنا پونا بجن ترکن دی لوڑ کوئی نہیں چلے کٹن دی لوڑ کوئی نہیں غاراں وچ بند ہون دی لوڑ کوئی نہیں کہے بابے تے پیر دے تے بیعت کرن دی لوڑ کوئی نہیں کہے میزان قبر تے ون کے بوسے دیون دی لوڑ کوئی نہیں ایک ادا ویکھنی ہے جتھے محمد دا طریقہ محمد دی سنت محمد دا دین آونے انہاں نوں ہاتھ نال نہیں پکڑنا انہاں نوں انگلی نال نہیں پکڑنا بلکہ فرمایا انہاں نوں بن نواجذ او داڑھا نال پکڑنا ہے جے نال گوشت نوں بہ کے چیریندا ہونا ہے تے ہڈیاں نوں بہ کے توڑیندا ہونا ہے میرے محمد دی سنت دے ہاتھ وچ رکھ سے تے تیرے کول قابو کوئی نہیں ہونی میرے محمد دا طریقہ نال رکھ سے تے تیرے کول قابو نہیں ہونا تیرے منہ دے دانت نکل ونجن مگر محمد دی سنت نہ نکلے ازو علیہا بن نواجذ داڑھا نال پکڑنا ہے تے منہ دے سارے دانت تے نکل ونجن مگر محمد دی سنت نہ نکلے تیری زندگی ختم ہو ونجے مگر تیرا حکم پوری ہوئے فتبعونی یحببکم اللہ ایک کام تساں کرنا ہے تے دعا میں کرنا ہے والتریہ بھی میں کرنا ہے تے چوتھا بھی میں کرنا ہے تے پنجواں بھی میں کرنا ہے تساں ایک اتباع کرنی ہے اللہ فرماتا ہے پہلا انعام ہونا ہے یحببکم اللہ میں تانوں اپنا محبوب بنا لونا ہے تے دوسرا انعام ہونا ہے یغفر لکم میں تہاڈے گناہ معاف کر دیونے جیندے نال پیار ہو ونجے تے محبت ہو ونجے او دے جسم تے کوئی میل کچیل نہیں رہن دیندا انجے جدن تساں میرے محبوب بن گئے یغفر لکم ذنوبکم تہاڈے ڈول بھرے ہوئے گناہ دے بھی میں معاف کر دے ساں تہاڈی ساری مغفرت کر کے تانوں نور ورگا چٹا بنا دے ساں تے اگلا کام ہے ول ہور بھی اگا جے کدائی غلطی ہو ونجے تا واللہ غفور ول بھی میں معاف کرن والا موجود وقت میرے بوئے تے آنے آئے تے بعض اوقات جسم تے زخم ہو ونجے تے
دی عبادت کرنی ہے تے قبلے در منہ نہ ہوئے، ادھر منہ کر کے نماز پڑھو، 4 دی بجائے 8 پڑھو تو قبول ہی نہیں ہونی ہے، بلکہ قیامت والے دے جواب دے بڑا پہنچی۔ کیوں؟ اللہ تینوں سجدے کیتے آ، اللہ فرماتا میرے محبوب نو تو بھول گیا ہے، میرے محمد دا طریقہ تو چھوڑ دیتا ہے، تو میرے محمد کو سر ڈھیر پیارا لگنا ہے، نبی پیارا ہے تو نبی دی ادائی پیاری ہونی چاہیے۔ نبی نال محبت ہے، جی میں کسے بندے نو کسے مولوی نال محبت ہو ونجے، یعنی وہ اس نو اچھا لگے تو وہ پگڑی انجے بندہ جی مولوی بندہ، مچھا انجے رکسی، داڑھی انجے رکسی جی مولوی بھی نہیں ہوتی، نقل کرنے دی کوشش کرے سی کہ مینوں ادھے نال محبت ہو گئی ہے، نبی نال محبت ہو گئی ہے تو نبی دے پیچھے چلو، نبی دی اتباع کرو، اے کام تسا کرے سو یحببکم اللہ، اللہ تانوں آپے اپنا محبوب بنا لے سی۔ اللہ اکبر۔ اللہ کریم فرماتے ہیں میرے محمد رسول اللہ دے پیچھے جے چلنا ہے تو تانوں 2 چیزاں ضرور مننیاں پونیاں، ایک میرے محمد دا نور مننا پونا ہے تے 2 میرے محمد نو منیر مننا پونا ہے۔ نور بھی منے سو، منیر بھی منے سو تے قیامت والے دے جڑے دے قبر دے وچوں نکل سو، اس دے آندے ہوئے دیو سو یقولون ربنا منیر بھی۔ آج آپ ویکھنا بھی نور ہے کیڑی شاہ ہے، نور تھے میرا محمد پاک آکو صلی اللہ علیہ وسلم، جڑے ویلے میرا محمد پاک آیا ہے، سونے دا سردار آیا ہے، نور شایوں دیئے جو کمرے دے وچ سونا بھی پہ ہوئے تے چاندی پئی ہوئے تے کمرے دے اندر بچھو بھی پئے ہوئے تے جے تائی نور نہ ہوئے ہو تائی بچھو دا رنگ تے سونے دا رنگ ملدا جلدا ہے۔ آپ جانتے ہاتھ مریندا ہے جو میرے ہاتھ جو سونا آ گیا ہے، مگر پتہ نہیں لگدا جو سونا ہے یا بچھو ہے تے جڑے لے نور آویندا ہے، روشنی آویندی اس لے پتہ لگویندا سونا کیڑا ہے تے دشمن کیڑا ہے، سب کیڑا ہے تے سجن کیڑا ہے۔ اللہ کریم فرماندا جے تائیں میرا محمد پاک نہیں آیا او تائیں کہہ دے دکھاں دا پتہ نہیں لگا، سچا کون ہے جھوٹا کون ہے، حق تے کون ہے باطل کون ہے، تے جڑے ویلے میرا محمد رسول اللہ لے کے آیا نور تے میرا محمد بن گیا منیر۔ نور میرے محمد دا قرآن ہے تے منیر ساڈا محمد جوان ہے، جوان نور نہیں جوان منیر ہے، نور نو لے کے آون والا تے نور قرآن مقدس ہے۔ یہ تائیں میرا محمد منیر آیا ہے او تائیں کہنو پتہ نہیں لگا حق کیڑی شاہ ہے تے باطل کیڑی شاہ ہے۔ جلے میرے محمد دی ولادت ہوئی ہے علم یجد کا یتیما توڑے جنمن کو نوی پہلے توڑے بابے جان میں مالے آئے تاکہ جہان چ پتہ لگونی جڑا اپنے بابے نو نہیں بچا سکدا، یحیی و یمیت نہیں ہے، زندگیاں دیوڑوں دے اختیار چ نہیں، موت دیوڑوں دے اختیار چ نہیں۔ جڑے ویلے سونے دے سردار دی ولادت ہوئی ہے، ولادت منیندے ہو نا، ولادت دا کوئی منکر نہیں، یعنی نبی دے میلاد دا معنی ہے پیدا ہونا، او دا کوئی منکر نہیں، او دا تا ابو جہل ہی منکر نہیں، بھلا کلمہ پڑھنا لگی وہ منکر ہو سکتا ہے، لیکن گل ہے کہ جیڑا نور ہوئے او دی ولادت نہیں ہوندی۔ تو انہوں پتہ جبریل علیہ السلام دی تاریخ پیدائش کیڑی ہے کو پتہ ہے؟ وہ کم از کم ایک گل تک کرو بھئی یا نور انت یا میلاد ہویا
جلے ٹکر دا ٹائم ہوئے لے میلاد تو جلے اگے پیچھے ہو لے نور، این گل نہیں بڑھنی. جی دی ولادت ہوئے وہ نوری تے جی دی ولادت ہوئے وہ کون ہے؟ تو نور نہیں ہوتا بشر ہے. تے نبی دے تو سا ولادت کو منکر ہو. وَسَلَامٌ عَلَيَّ يَوْمَ وُلِدتُّ وَيَوْمَ أَمُوتُ وَيَوْمَ أُبْعَثُ حَيًّا. نبی جڑے دے پیدا ہوندا دتے بھی اللہ دی سلامتی تے رحمت. نبی جڑے دے بالغ ہوندا دتے اللہ دی سلامتی تے رحمت. نبی جڑے ویلے دودھ پیندا اس ویلے بھی اللہ دی رحمت دے تھلے. نبی جڑے ویلے لڑکا پن چوندا اس ویلے بھی اللہ دی رحمت دے اندر. نبی جڑے ویلے بچپن چوندا اس دے بھی اللہ دی رحمت دی چھتری دے تھلے. جڑے دے بالغ تے جوان ہوندا اس دے بھی اللہ دی رحمت دی چھتری دے تھلے. تے جڑے دے نبوت دا اعلان کریندا اس دے بھی اللہ دی رحمت دی چھتری دے اندر. تے وَيَوْمَ أَمُوتُ جس دے موت آندی ہے کیونکہ جڑا جمعہ اس تے موت آونی ضرور ہے. ایندی ولادت تے اودی وفات ہوئی ہے، ایندی میلاد اودی ممات ہوئی ہے. جڑا آیا اس جاونا بھی ضرور ہے. میرے تے اللہ دی آرام توڑ جڑے دے میں پیدا ہویا تے جڑے دے میرے تے موت آونی. وَالْيَوْمَ أُبْعَثُ حَيًّا تے جڑے دے قبر دے وچوں میں دوبارہ جی کے نکلنا ہے. میرے تے اللہ دیاں لکھاں رحمتاں ہون، ساڈے تے اللہ دیاں وڈیاں سلامتیاں ہون. اللہ کریم فرماندا أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ. مشکل کشا یتیم پیدا نہیں ہوندے، حاجت روا یتیم پیدا نہیں ہوندے. جڑے دویا دے دکھ ٹالن والے ہون انہاں دے اپنے بابے پیدائش تو پہلے فوت کوئی نہیں ہوئی دے. جڑے دنیا دیاں غیبانہ پکارا سن والے ہون یتیم نہیں ہوندے. تے جڑے نوری ہون انہاں دی میلاد تے ولادت نہیں ہوندی. اللہ فرماندا ہے میرے محمد نو ایمان، میرے محمد دی ولادت نو ایمان، میرے محمد دی سعادت نو ایمان، میرے محمد دی اطاعت نو ایمان، میرے محمد دی عبادت کیتی ہوئی نو ایمان، میرے محمد دی شرافت دیانت امامت امانت صدارت نو ایمان، میرے محمد دی وزارت حجت سنت ملت منت نو ایمان، میرے محمد دے حسن دے بیان دے اعلان دے عنوان دے ایمان دے یقین دے یمین نو ایمان، میرے محمد دا امن من رمل من شمل من، میرے محمد دا اجتماع دے رومال من، میرے محمد دا ماضی تے حال من، میرے محمد دا صدر من تے قبر من، حاجر من تے روزہ من، میرے محمد دا وصال من تے انتقال
گل ملا جی اٹھنی تک نہیں رکھنی، تھوڑا جی اگے بھی ٹرنا اٹھنی تے ٹر پئیے تساں بھی نال نال تھوڑے اگاں ٹر دے جاؤ۔ جڑے ویلے اٹھے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم پہنچے نا، حالے بالکل معصوم جہا بچہ ہے مگر اللہ دیاں رحمتاں دیاں نظراں دے تلے فإنک بأعیوننا میرا محمد الرسول اللہ تو پریشان نہ ہویا کر، تو ساڈیاں رحمت دیاں نظراں دے وچ پلدا پیا ہے تے چلدا پیا ہے۔ اللہ دے نبی پاک پہنچن تے گھر وچ برکتاں ہی برکتاں آ گئیاں نے، جڑیاں بکریاں دودھ ہی کوئی نہیں دیندیاں، معلوم ہوندا ہی نہ تے دودھ کھلوندا بھی کوئی نہیں پیا، ماں بھی دودھ پئی پیندی ہے تے سارا گھرانہ بھی پیندا پیا ہے۔ گھر آون والا مائی جناب حلیمہ دا شوہر بھی ویندا پیا جو معلوم ہوندا گھر تے برکتاں ہی آ گئیاں نے، جیویں کوئی سکون تے اطمینان گھر وچ آ ویندا ہے۔ اللہ دے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے نال ایک ہور بچہ بھی ہے جڑا اسے مائی دی چھاتی اُتے پلدا پیا ہے۔ اللہ دے نبی پاک اس سجی سائیڈ اس منتخب کر دیتی ہے جو ادو محمد بن عبداللہ نے دودھ پیونا ہے تے ادو ہور پیونا مغیرہ بن شعبہ نے پیونا یا کسی ہور نے پیونا ہے۔ ایک دے ٹیسٹ لویں لگی ہے، عجیب عجیب منظر میں دیئے کہلے چھاؤں ہوئیں ہے تے کہلے اللہ دی طرف برکات دے نزول ہوئیں ہے۔ مائی مجھے پتہ کوئی نہیں جو کہ کئی بار گل بن دی پئی ہے، خود نبی پاک نو یا لے کوئی نہیں پتہ ما کنت ترجو ان یلقا الیک الکتاب، میرا محمد کتاب ملن تو پہلے تانوں ہی کوئی نہیں پتہ جو مینوں کتاب بھی ملنی ہے نبوت بھی ملنی ہے تے ما کنت تدری مل کتاب ولا الایمان، کتاب کیڑی شے ہوندی ہے تے ایمان دی تفصیل کیڑی شے ہوندی ہے تانوں ہی کوئی نہیں پتہ۔ اللہ دے نبی پاک دی جڑے ویلے پرورش ہون لگ گئی ہے او اے نہیں کریندی ہے، نبی پاک نو کھبے پاسے دودھ پیوان لگی ہے، نبی پاک نے منہ دوے پاسے کر لیا ہے۔ کل نو میں اپنی زبان نال آکھنا ہے پھراواں دے حق نہیں کھاونے چاہیے تے اج میں پھرا دا دودھ پی لواں تے کل کیڑے منہ نال گل کراں۔ آواز صاف آندی پئی تواڈے تک؟ گل دی سمجھ آندی پئی نے؟ جنہاں نو سمجھ آندی پئی او عربی وچ آکھو سبحان اللہ۔ ولادت ٹھیک ہے بھائی، ولادت مننی چاہیے، تساں نبی دی ولادت دے منکر ہو، اللہ ہی ہو جائے تو متھے نہ لاوے جڑا نبی دے پیدا ہون دا منکر ہے، مگر جڑا منسی بے پیدا ہوئے او اے منسی کے سب تو پہلے نان، او اے منسی کے کتب ستارے نان، او اے منسی کے سب تو پہلے میرا نور پیدا ہویا ہے، اے بھی نہ منسی، او اے بھی نہ منسی کہ نور من نور اللہ، اللہ دے نور چوین، او اکثر او تے مائی آمنہ دے بطن چوین، او تے عبداللہ دا بیٹا ہے، عبدالمطلب دا پوتا ہے، سبحان اللہ۔ اسا بھلا کوئی نبی دے منکر ہے جو نبی دے خاندان دا انکار کری، اسا تے نبی دے نام کے منی، دان کے منی، سسرالی منی، نبی دا خاندانی منی، سبحان اللہ۔ اسا بھلا کس چیز دے کیوں منکر ہو سکنے ہیں؟ جو شرف و مقام اللہ نے کسے نو دیتا ہے اس دا انکار کوئی مسلمان کر سکتا۔ یہ گل مولوی چا سوچے تے یتیمہ دا حق نہ کھادا کرے، وکل جو میں تقریر کرنی تے میں اگنا عدل کرے آئے تے حرام نہ کھوے آئے تے آپ حرام کھاندہ بیٹھو گے، یہ بھی تو نبی دی سنت ہے نا کہ کسی دا حق نہیں کھاونا چاہیے نا۔ آپ بھائی سنت عمل کرے نے کہ نہیں؟ ہکا سنت کائی نہیں جڑی منہ تے ہوندی، ڈھیر ساری سنتن ساریاں تے عمل کیتا کرو، سبحان اللہ۔ آخر 6 سالاں دا جڑے ویلے نبی پاک ہویا اس ویلے پتہ لگا ہے کہ تہاڈی اماں جان وی فوت ہو گئی ہے۔ اس تو پہلے نبی علیہ السلام دے نانکے مدینے راندے آن، آمنہ مائی نبی پاک نو لے کے گئی ہے مدینے، ہلے واپسی مکے آ رہی ہے تے ابوا مقام تے نبی پاک دی والدہ بھی فوت ہو گئی ہے۔ علم یجدک یتیما فآویٰ، اللہ کریم کے دی تربیت نال پہ رکھدا ہے۔ 8 سالاں تک عبدالمطلب نے نبی پاک دی پرورش کی دی، ول 8 سالاں تو بعد دادا بھی دنیا چھوڑ گیا ہے، معلوم
ویندا ہوندا مڑ حق گل کر چھوڑی کرو کوئی کہنو کھا نہیں ویندا ہوندا کوئی کہنو مار نہیں چھڑیندا ہوندا ڈرن دی لوڑ کئی نہیں جدا دل چل دا ڈر را ونجے 9 سال دی عمر ہوئی نبی پاک دی تے چاچے ابو طالب نے نبی علیہ السلام دے بازو کو پکڑ کے فرمایا چل بھتریا چلیے آپا نبی پاک چلے گئے جناب یمن شام میں تجارت کی دیئے تجارت دے سارے ہنر سکھ لین آپ بھی تجارت کر لگن اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم جڑوے علاقے مشہور ہو گیا فلانا نوجوان یار بلندہ بھی سچے تے امانت بھی کہہ دی کوئی نہیں کھانا تے جڑوے سودا ویچن لگدا ہے کھری شے وچ ہوندا ہے ملاوٹ علی نہیں وچ ہوندا ایک نمبر سودا لبنا ہی نہیں تے محمد بن عبداللہ کو ون کے لے لو باہر دے منڈیاں تے یمن تے شام وچ اللہ نے چرچے کرا چھوڑے اج تواڈے اون چرچے کرا دینا محمد بن عبداللہ نال مشہوری کرا دینا تے کل نو محمد رسول اللہ دے نال مشہوری کرا دے سا اس رسالت دے اعلان تو پہلے تواڈا وقار بناونا ضروری ہے تواڈی امانت تے دیانت دیاں مشہوریاں کراونیاں ضروری ہیں اللہ دے نبی پاک دی جڑے ویلے 25 سال عمر ہو گئی ہے اس علاقے دی رئیس عورت خدیجہ مائی نے جڑی خود دی تاجر ہے بھئی تجارت کر دیے تے انہاں دا مال نبی پاک باہر دیاں منڈیاں چ لے آئندے اس ایک بندے دے ذریعے ابو طالب نو آکھیا جو تیرے بھتریے نال میں نکاح کرنا چاہنی ہاں میں پہلے بیوہ میرا شوہر فوت ہو گیا ہے تے میرے مال واسطے تے میری عزت واسطے ہی ہو جائے امانت دیانت بندے دی ضرورت ہے نبی پاک دا نکاح ہو گیا خدیجہ الکبریٰ نال اللہ دے نبی پاک جڑ ویلے 35 سالہ دے ہونا اس ویلے عرب دے سردار آکھیا کہ یار بیت اللہ ٹھاندا پیا ہے ان کرنے نو نواں بنا لینے آئے بیت اللہ بناون واسطے عرب دے رئیس تے سردار کٹھے ہو گئے تے جڑے ویلے پیسے کٹھے کیتے نے ایک کمرے دی عمارت جو کہ وی حلال دے پیسے موجود کوئی نہیں اتا جیڑا ہی صدق تو ٹپے ٹھیک ہے میری جنابو صندوقڑی پیسے ستی وانے پتہ نہیں شراب دے لئی امدہ ہے پتہ نہیں جوئے تو جتی آندہ ہے پتہ ہی کوئی نہیں عرب دے سردار آکھیا بیت اللہ بناونا ہے مگر میں شراب دا پیسہ ہوئے نہ جوئے دوئے نہ سود ہوئے جناب علی پیسے خود گئن پوری عمارت بیت اللہ دی بن دی کوئی نہیں جڑے چھوڑو بیت اللہ چھوٹا کر دینے آئے مگر حرام دے پیسے وچ شامل کرنے کوئی نہیں اتھے مولوی صاحب سود خور میں بیٹھا دعائی کرے دا اللہ تیرے مال جو برکت پاوے رشوت خور میں بیٹھا دعائی کرے دا جو تیرے مال جو برکت پاوے حرام خور میں بیٹھا دعائی کرے دا تے نال دار پئیے لائے گئے تے پورا ٹبر بخشا چھوڑے دا مولوی کرے دا کہ وہ جلے آدھن دا نال گزارا ہو گیا تا زکاة ضرور دے بڑی اچھا 35 سالہ دا جڑے لے سونے دا سردار ہویا ہے اس ویلے بیت اللہ دی تعمیر ہونے لگ گئی ہے کمرہ چھوٹا کر دیتا گیا ہے اس بیت اللہ دے اندر حجر اسود نامی پتھر ہے وہ جڑے لے رکھن دا ٹائم آیا ہے قبیلے والے لڑے لگن کوئی آکھڑ افسر کھڑا ہے کوئی آکھڑ اثر کھڑا ہے تاج فیصلہ موقع جی میں محمد بن عبداللہ سی اسمی انہیں کرے سائے نبی پاک فرمایا یار کل جڑا سارے نالو پہلے قبیلہ آ گیا وہ قبیلہ اس نسب کرے سی تے سارے نالو پہلے سونے دا سردار خود آ گیا اللہ دے نبی پاک فرمایا یار چادر لایا ہو چادر تو سینو ہجر اسود نو رکھ دے ہو تے تو سانچارے قبیلے چنڈا پکڑ کے کھلوتے روے آئے میں محمد چاہ کے نو وچ نسب کر دے سا اللہ کریم سمجھائے دیتا جو پاک پتھر نو میرے محمد پاک دے ہاتھ لگنے چاہی دے کہے مشرک بے ایمان دے پلیتا دے ہاتھ نہیں لگنے چاہی دے 35 سالہ دا محمد الرسول اللہ بیت اللہ دی تعمیر مصروف ہو گیا ہے علاقے دیاں پری پنجاتی دے اندر محمد الرسول اللہ سالس بن کے آندہ ہے جڑی مقادے محمد الرسول اللہ مگر محمد الرسول اللہ نے حالے تک اعلان کوئی نہیں کیتا بتاں دے پجاری بتاں دی پوجا پہ
40 سال تک پہنچ گئی ہے. محمد پاک نے کوئی اعلان نہیں کیتا. غار ہرا دے اندر بن کے چپ کر کے نبی پاک بہرا دینا اللہ سائیاں بندے بندے اگے جھکن مینوں چنگا کوئی نہیں لگدا مگر کہنوں باہر کٹھن واسطے کوئی رسے دی ضرورت ہوندی ہے. کنویں وچ کوئی گر جاوے تے کوئی نہ کوئی چیز دی ضرورت ہوندی ہے. اللہ سائیاں میرے کولوں کوئی شے کوئی نہیں. اللہ فرماتا بابا جدا کا ظالم فہدا تو بڑا پریشان ہونا ہے جو بے ایماناں نو کیویں سیدھے راہ تے لے آواں. تو بڑا پریشان ہونا ہے جو دھیاں نو دفناون والیاں نو کیویں سمجھاواں. اللہ کریم فرماتا تیرے کولوں شے کوئی نہیں جو کیڑی نال سمجھاوے. تا اللہ فرماتا الا انزلناه في ليلة القدر وما ادراك ما ليلة القدر. جو راتوں رات چمکار ہو گیا ہے, راتوں رات انقلاب آ گیا ہے, راتوں رات دنیا بدل گئی ہے. میں قرآن نور بھیجا ہے تے تینوں منیر بنا دیتا ہے. ہن نور دا منکر وی کافر تے منیر دا منکر وی کافر. نور منے تے منیر نہ منے تبھی بے ایمان. منیر منے تے نور نہ منے تبھی بے ایمان. اللہ فرماتا میرا محمد رسول اللہ تو آ گیا منیر. تو آ کے لوگاں نو دسیا ہے بندیاں دی عبادت نہیں کرنی, بندیاں دے رب دی عبادت کرنی ہے. تو لوگاں نو آکھیا بت دی عبادت نہیں کرنی, رب دی عبادت کرنی ہے. تو لوگاں نو آکھیا نبیاں دے نام تے نظر و نیاز نہیں دیونی, نبیاں دے رب دے نام تے دیونی ہے. تو لوگاں نو دسیا عیسیٰ علیہ السلام دی پوجا بھی نہیں, عزیر علیہ السلام دی پکار بھی نہیں, عیسیٰ علیہ السلام دی پکار بھی نہیں, بی بی مریم دی پکار بھی نہیں, بلکہ لہو دعوت الحق. حالے تک سارے منے دے کھلے نا او ساڈا بھتریجا آ گیا بلے بلے. ساڈے بھتریجے دا متھا ویکھو میلے تے ون کے تذکرے کریں گے ساڈا بھتریجا وڈا سونا ہے. علاقے جاتے ساڈا بھتریجا وڈا دیانتدار ہے, ساڈی برادری دا فخر ہے. بلے بلے وڈے رہو کہ ساڈے قریشیاں دا سردار بن سی. یہ تئی محمد نے نور نہیں سنایا او تئی ہر کوئی منے دا کھلا ہے. او تئی ولادت بھی منے دے پین, او تئی حسن بھی منے دے پین, او تئی محمد دی امانت بھی منے دے پین, او تئی محمد دی دیانت بھی منے دے پین. مگر جڑے ویلے نور آیا ہے اس ویلے صرف مومناں نو سرور آیا ہے, چونکہ نور دے نال منیر آیا ہے. اللہ دے نبی پاک نے جڑے ویلے نور کھولیا ہے آ گیا آ گیا جی آ گیا تے لے کے آیا ہے. بس جی تسی چھوڑو اس گل نو, بس آ گیا ہے. اتنے گل نہیں مکڑی. آیا تے ہے سنایا کہ آیا تے ہے پڑھ کے سنایا ہے. بادشاہ بھیجے سفیر اپنا نمائندہ, اگو ساری وسطی نکل کے دے گالے چھار پواوے تے نالو دے ہاتھ چومے تے نالو نو کانڈ نہ کرے پیچھا کانڈ دے تے ولانو بادشاہ بھیجے ہی لے. تے او آکھے بادشاہ مینوں آکھیا بھئی تساں اے کرو اے جڑی تہاڈی ہوئی ہے نا واہی اے چوں 20واں حصہ دیو. اس لیے آکھیں ٹھیک ہے. بادشاہ دے نعرے وجن گے بادشاہ زندہ باد. بادشاہ دے مشیر او آکھے نعرے چھوڑو کام کرو, جڑے سارے کول کام تا نہیں ہوندا. نبی پاک تے آ گئے سبحان اللہ. جنہ آئے ہوئے نو منے انہاں نبی دا حکم ہی منے, جنہ آئے ہو نو منے انہیں شریعت بھی منی ہے. آیا کہ نہیں آیا؟ اللہ دے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم 13 سال مکے دے اندر گزارن تو بعد مدینے تشریف لے کے گئے. تے جڑے ویلے گئے انہاں دا لال اس ویلے جناب انصاریاں دے نبی پاک دا استقبال کیتا ہے. گلیاں وچوں باہر نکلے جو سونا آ گیا ہے, دروازے کھول دیتے جو سونا آ گیا ہے. اللہ دے نبی پاک جڑے ویلے آئے نا ہر کوئی آدھا ہے تو ساڈے گھر چ مہمان بنو, ساڈا دل کریندا جو اساں تہاڈے میزبان بنیے تے تساں ساڈے مہمان بنو. اللہ دے نبی پاک ویکھن جو ہر کہندا چہرہ بلدا کھلوتا ہے, کہے ایک دے گھر دے اندر میں چلا گیا تا دوے دکھی تے پریشان ہوئے سن. نبی پاک فرمایا اے کرنے جتھے میری سواری بہ گئی
سارے چراغاں کیتا کوئی نہیں ہے آمن نال من بھی لیا ہے تے جڑے ویلے نبی پاک فرمایا مالکم لا تقاتلون فی سبیل اللہ او تانوں کہ ہو گیا میرے استقبال کرن والے پھراواں واسطے لڑدے کیوں نے او تانوں کہ ہو گیا میرے نال محبت کرن والے تلواراں کیوں نے چاہیے او تانوں کہ ہو گیا میرے نال محبت کرن والے نمازاں کیوں نے پڑھ دے مالکم لا تقاتلون فی سبیل اللہ تے جنہ نبی نو مان لے انہاں کہ جان تے جا سکدی ہے مگر تہاڈا حکم نہیں ٹال سکدے اتھائی اذان دے تے ویکھی کر روڈ تے تینوں پتہ لگ ونجے جو کون منن والا تے کون منکر ہے نبی مقصد دے تحت آیا ہے او کوئی کمہار پیالہ بناوے تو دا بھی ایک نہ ایک مقصود ہوندا ہے نبی آیا ہے تے نبی دا بھی مقصود ہے تے نبی دا ایک مقصود ہے قولوا لا الہ الا اللہ او غیر اللہ دے نا دیاں نیازاں چھوڑ دیو او غیر اللہ دے نا دیاں یاریاں چھوڑ دیو او غیر اللہ نو سجدے چھوڑ دیو او غیر اللہ نو داتا تے گج بخشاں چھوڑ دیو او اللہ تو علاوہ نہ کوئی تہاڈا مولا ہے نہ کوئی مددگار ہے نہ تہاڈا مشکل کشا ہے نہ کوئی حاجت روا ہے نبی آ کے چپ کائی نہیں کیتی دس نہ لوگاں نو نبی کے آکھیا ہے نبی تے آیا ہے تے نبی آکھیا قبراں پکیاں نہ کیتیا کرو نبی تے آیا ہے تے نبی آکھیا قبراں تے میلے نہ لائے کرو نبی تے آیا ہے تے نبی آکھیا قبراں تے چراغاں نہ کیتے کرو نبی تے آیا ہے نبی فرمایا قبراں نو سجدے نہ کیتے کرو نبی تے آیا ہے تے آکھیا قبراں نال امیداں نہ لائیاں کرو نبی آیا تے نبی پڑھ کے سنایا مردے نہیں سن دے نبی آیا تے نبی آکھیا اللہ تے علاوہ غیر اللہ دے نام دیاں پکیوں یا نیازاں 100 سور نہ دوئی ڈھیر حرام ہے نبی تے آیا تے نبی آکھیا کوئی پیر تے کوئی طویل تیرے نفع نقصان دا مالک کوئی نہیں نبی آیا ہے تہاڈا مشکل کشا رب ہے نبی آیا ہے تہاڈا حاجت روا رب ہے نبی آیا ہے تہاڈیاں کھوٹیاں قسمتاں کھڑیاں کرن والا رب ہے نبی آیا ہے تانوں شفاواں دیون والا رب ہے نبی آ کے چپ نہیں کیتی نبی بولیا وی نبی دے آون نو وی من تے جو نبی بولیا اونوں وی من تاکہ تو ہو جاوے فإنہ منی یہ مجھ میں سے ہے سبحان اللہ ولادت بڑی ولادت نبی دی ولادت بے مثال ہے نبی دی زندگی جیویں نبی دی زندگی بے مثال ہے انہیں نبی دی وفات بھی بے مثال ہے 12 ربیع الاول نبی پاک دی کے ہوئی ہے 8 ربیع الاول پیدائش ہوئی ہے میری کتابت ہے تو اکا اعتبار نہ کرو احمد رضا خان بریلوی نے فتاوی رضویہ چ لکھا ہے نبی علیہ السلام دی ولادت 8 نو ہوئی ہے تے وفات 12 چلو اگر یہ مان لیا جاوے کہ نبی علیہ السلام دی ولادت بھی 12 نو ہوئی ہے تے وفات بھی تو جس گھر وچ 2 بچے پیدا ہوئن ایک جم پوے تے دو اسے دے فوت ہو ونجے خوشی منائی سو یا غم ایک گھر 2 بچے پیدا ہوئن ایک جم پہ ہے یا ادھی پارٹی ڈھول والے ساتھ لئی سو تے ادھی رومن لگ ہوئی سو بولو نبی دے دنیا تے جاون تے خوش ہوئے تا ابو جہل ہوئے تو کیوں ہونا ہے نبی دی وفات تے پریشان خوش ہوئے تے کوئی یہودی ہوئے تو کیوں ہونا ہے نبی پاک دی وفات تے جشن منائی دے کھلوتن یہودی نبی پاک دی وفات تے خوشیاں منائی دے کھلوتن یہودی تے انس کی دائی روندا بیٹھا ہے عباس کی دائی روندا بیٹھا ہے حسین کی دائی روندا کھلوتا ہے فاطمہ کی دائی روندی کھلوتی ہے تے عائشہ صدیقہ کی دائی روندی کھلی ہے ابو بکر صدیق کی دائی روندا کھلوتا ہے عمر فاروق کی دائی روندا کھلوتا ہے جے کرنیاں نہیں 12 نو پروگرام تے سیرت النبی تے ولادت النبی تے نبی دی موت دا تذکرہ ضرور کیتا
آل محمد دی وفات تے ماتم کوئی نہیں کرنا، اے نبی دی آل نبی دی وفات تے پٹنا کوئی نہیں، اے نبی دی آل نبی دی آل تے نبی دی وفات تے کھلو کے سب اچھے اچھے رونا کوئی نہیں۔ فاطمہ دے سکھاں دے دے وقت گئے، فاطمہ تو زہرا دے دل دے اندر اج تو بعد پریشانی آ گئی ہے۔ حضرت فاطمہ تو زہرا نبی پاک دی وفات تو بعد نبی دی قبر دے نیڑے آئی ہے، آ کے نبی پاک دی قبر مبارک کو آ کے مٹی چا لئی سو تے مٹی چا کے نبی پاک دی قبر اثر کو آ کے اپنے نگ نال لا کے تے سونگھن لگ گئی ہے۔ جڑے ویلے حضرت فاطمہ تو زہرا نبی پاک دی قبر مبارک کو سونگھن لگ گئی ہے تے نال روون بھی لگ گئی ہے، اس ویلے آکھن لگی مازا علی من شم تربتا مدا، او کائنات والیو محمد دا پسینہ تا ایک پاسے رہ گیا، محمد دی قبر دی شان تے محمد دی قبر دی خوشبو دا بھی مقابلہ نہیں کر سکتے، مگر محمد دی ولادت بھی من تے محمد دی وفات بھی من، اتنا کا خیال رکھیں محمد دی حیات بے مثال ہے تے محمد دی ممات با کمال ہے۔ سبحان اللہ۔ وقت اس دن خوشی تو نہیں کرنی چاہیے، کچھ لوگ آتے سارے نہیں آتے، 12 ربیع الاول جڑی وہ لگی ہوتا نا گلیاں وہ بینر لگے ہوتے ہیں، اتنے لکھے ہوتا ہے سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں، ایک کے لکھے ہوتا ہے 12 ربیع الاول اج 1400 کچھ سالہ تو بعد یہ لکھے ہوتا ہے۔ اگر میں یہ بینر پٹ لوا تاریخ نو میں پیچھا کر کے لے ونجا او 9 ہجری تے مدینے دی گلی لا دیواں تے آ ونجے 12 ربیع الاول والا دن میں مسلمان راسا، کیونکہ اس دن حضرت ابوبکر صدیق چلتے جا رہے ہیں تے جشن ہی کوئی نہیں، حضرت عمر چلتے جا رہے ہیں تے جشن ہی، کیلنڈر پیچھا کرا تے لگا ونجا مدینے تے میں مسلمان نہیں رہندا، تو گل کی ہو جی کرے نا تیرا اپنا ذوق ہے، مگر نبی دا مقصود من، نبی پاک آیا ہے 23 سال گج گج کے قرآن سنایا ہے، نبی پاک آیا 23 سال اپنا مذہب تے دین بیان کیتا ہے کہ کائنات والے ہو لہو دعوت الحق، جن جن کو تم اللہ کے علاوہ پکارتے ہو، جن نبیوں کو اللہ کے علاوہ پکارتے ہو، جن ولیوں کو اللہ کے علاوہ پکارتے ہو، جن پیروں کو اللہ کے علاوہ پکارتے ہو، جن اولیاء کو اللہ کے علاوہ پکارتے ہو، جن کی قبروں پہ جا کے کہتے ہو بابا جی میری پکار کو رب کے دربار میں پہنچا دو، جن بابوں کی قبروں پہ جا کے منتے مانتے ہو، جن بابوں کی قبروں پہ کہتے ہو حضرت جی ہمارا تمہارے علاوہ کوئی نہیں، جن بزرگوں کو جا کے کہتے ہو ہمارے تم مشکل کشاؤ، پیر عبد القادر جیلانی کی قبر پہ جانے والوں، حضرت علی ہجویری کی قبر پہ جانے والوں، حضرت امام حسین کی قبر پہ جانے والوں، نبی پاک کی قبر پہ جانے والوں، اولیاء کی قبروں پہ جانے والوں، انبیاء کی قبروں پہ جانے والوں، اللہ کا قرآن تمہیں ایک بات کہہ رہا ہے کہ قبر پہ جانے والوں، نبی کو ماننے والوں، آؤ تمہیں نبی کا قرآن سنائے، آئے تمہیں نبی کا نور سنائے، آ جاؤ تمہیں نبی پاک کا دین سنائے، آ جاؤ تمہیں نبی پاک کا مشن سنائے۔ سورت رات میرے سامنے کھلی ہوئی ہے، محمد منیر ہے قرآن نور ہے، محمد مفسر ہے قرآن تفسیر ہے، محمد منور ہے قرآن نور ہے، محمد مبین ہے قرآن مبین ہے، محمد واضح کرنے والا ہے قرآن وضاحت ہے، محمد دین ہے قرآن دین کا نمونہ ہے، محمد خطیب ہے قرآن خطبہ ہے، محمد مفسر ہے قرآن تفسیر ہے، محمد مقرر ہے قرآن تقریر ہے، محمد انداز ہے قرآن بیان ہے، محمد صورت ہے قرآن سیرت ہے، محمد مفسر ہے قرآن تفسیر ہے، محمد اعلان ہے قرآن بیان ہے، محمد عنوان ہے قرآن شان ہے، محمد ذیشان ہے قرآن شان ہے، محمد رسول اللہ پیغمبر ہے، پیغمبر کی نبوت قرآن ہے، پیغمبر کی رسالت قرآن ہے، پیغمبر کا عنوان قرآن ہے، پیغمبر کا بیان قرآن ہے، پیغمبر کی محنت قرآن ہے، پیغمبر کی محبت قرآن ہے، پیغمبر کی نبوت قرآن ہے، پیغمبر کی ختم نبوت قرآن ہے، پیغمبر کا نور قرآن ہے، پیغمبر کا منیر قرآن ہے، پیغمبر کی صورت قرآن ہے، پیغمبر کی سیرت قرآن ہے، پیغمبر کی دعا قرآن ہے، پیغمبر کی للکار قرآن ہے، پیغمبر کی محنت قرآن ہے، پیغمبر کی
کے تم ماننے والے ہو یا نبی کے تم منکر ہو، نبی نو منن والے ہو یا نبی دے انکاری ہو، نبی نال محبت یا دعوے تواڈے جھوٹے نے۔ اللہ دا پیغمبر کہنے لگا لہو دعوت الحق، اور جن کو تم پکار رہے ہو تمہاری پکارے نہیں سننے والے، سننے والا ہے تو محمد کا رب ہے، یہ نہیں سنتے وہ سننے والا ہے۔ اللہ جن کو ہم پکار رہے ہیں یہ بھی تو بڑے اولیاء ہیں، یہ بھی تو بڑی پہنچی ہوئی سرکاریں ہیں۔ اللہ کریم فرما رہے جن جن کو تم اللہ کے علاوہ پکارنے والے ہو والذین یدعون من دونہ لا بغیر پیسے تو بغیر فیس تو بغیر سپیکر تو مینو ہی محمد دا نور اپنی محفل کہلے پڑھ دے تاکہ پتہ لگ ونجے تو محمد دا نور منے نہ کہ کوئی نہیں منے دا۔ اے محمد دا نور ویکھو والذین یدعون من دونہ لا یستجیبون لہم بشیء فیل الماء لیبلغ فاہ وما هو ببالغہ وما دعاء الکافرین الا فی ضلال۔ اولیاء کی قبروں پہ پکارنے والوں، انبیاء کی قبروں پہ دعائیاں دینے والوں، تمہاری پکار اسی طرح ہے جس طرح کوئی جٹ بندہ کنویں تے جاوے، خوہ تے ون کھلوے تے وڈے سفراں کر کے کھلوے، پانی نال خوہ بھرے ہوئے ہوئے مگر کنارے تک نہ پہنچے ہوئے، اے بڑا پیاس ہوئے، کنویں تے ون کے آکھے میں آل رسولہ پانی میرے منہ تک آوان، میں قریشی خاندان دا پانی میرے منہ تک آوان، تے پانی ہوئے بھاوے زمزم دا، تے پانی ہوئے بھاوے کوثر دا، پانی تیری سن بھی نہیں سکدا تے تیرے منہ تک آ بھی نہیں سکدا۔ اللہ فرماندا جنہاں نبیاں نو تو سدینا ہے انہاں دے وجود تے وڈے پاک ہیں، انہاں دے وجود تے وڈے طیب ہیں، انہاں دے وجود تے صحیح سالم ہیں، مگر جویں پانی تیری نہیں سن سکدا اینے او بزرگ بھی تیری نہیں سن سکدے۔ اللہ سیاں میں تے دکھیاں میں تے پریشان ہاں، مینوں پانی دی لوڑ ہوئے تے میں کدھر جاواں؟ اللہ کریم فرماندا میرا قرآن تینوں دسے سی ایوب علیہ السلام دی ایڑی وچوں میں پانی کڈ سکنا، اسماعیل دی ایڑیاں وچوں میں پانی کڈ سکنا تے تیرے واسطے بھی پانی دا بندوبست کر سکنا۔ جی نبی پاک نو صحابہ کرام شکایت پہ کریں دے اللہ دے حبیب دی پانی کوئی نہیں، جانور مردے پین 1400 صحابہ کرام ان وضو کرن واسطے پانی کوئی نہیں۔ نبی پاک فرمایا یار لائے چلو مینوں کنویں تے، اللہ دے نبی پاک نے اپنی انگلی مبارک نال منہ وچ انگلی داخل کر کے انگلی دے وچوں جناب نو آب کڈ کے اللہ دے نبی پاک نے جڑ ویلے کنویں سٹیا، صحابی فرماندا پورے مدینے چ مینوں اس تو وڈا میٹھا پانی والا کنواں کوئی نہیں ملیا، میرے تے توکل کر میں تینوں پانی نہ پیواں تے وقت آکھے میرے تے بھروسہ کر میں تینوں دودھ نہ پیواں، مگر گل ہے محمد دا نور من لہو دعوت الحق۔ ایک شے نبی دا نور ہے، ایک شے جے دل وچ آوے تے انہوں پتہ لگ ویندا ہے قبر والے سن دین کہ نہیں، تے جے دل ہنیرا کھلو ہاں ہاں کچھ نہ کچھ سن لیندے، جے دل نور آوے جے پتہ لگ ویندا سجدے رب نو کریندے یا اب نو کریندے یا پیر نو کہ نور نال اندر روشنی آندی ہے، کوئی بلب نہیں لگ ویندے ہوندے، اے آپے پتہ لگ وئی سی جو ہن تیرے دل وچ نبی دا نور ہے یا نہیں۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے والحمدللہ۔